جناب والا، آخرکار جیہڑی بلی تھیلے وچ پھسی پئی سی نا، اوہ نکل کے آ گئی ہے۔ کالعدم کمیٹی دا اشتعال انگیز ایجنڈا جیہڑا ہے، اوہ ہر لنگھدے دن دے نال نال مزید نکھر کے سامنے آندا پیا۔ آزاد کشمیر دی پرامن اور خوبصورت وادیاں دے وچ زہر گھولن والی اک گہری سازش اک واری فیر بے نقاب ہو گئی ہے۔ امن و امان دی آڑ دے وچ چھپیا ہویا ایہہ تشدد دا بھیانک چہرہ جیہڑا ہیگا، اوہ ساریاں دے سامنے آ گیا۔ راولاکوٹ توں لے کے میرپور تک بدامنی دا جیہڑا طوفان آ نا، اوہ کھڑا کرن دی پوری پوری کوشش کیتی گئی ہے۔ اور ایہہ کوئی اتفاق نہیں سی، ایہہ بالکل اک طے شدہ اور خونریز منصوبے دا حصہ سی۔ کالعدم جوائنٹ ایکشن کمیٹی دا اصلی روپ جیہڑا ہے، اوہ کسے اک بندے نے نہیں، بلکہ پوری دنیا دیکھ چکی ہے کہ ایہہ جیہڑی بلی ہے نا، ایہہ ہن باہر آئی ہے۔ کی حقوق دے ناں دے اتے شروع ہون والی کوئی تحریک اس حد تک تشدد کردی ہے؟ کی پرامن مظاہرین جدید خودکار ہتھیاراں دے نال سڑکاں دے اتے نکلدے؟ ایہہ تلخ سوالات نیں جو کہ ہر کشمیری اج پچھدا پیا۔ کشمیری عوام دی تاریخی جدوجہد جیہڑی ہیگی ہے آزادی دے اتے، اوہدے اتے کالعدم کمیٹی نے گہرا وار کر دتا ہے۔ بھارتی غاصبانہ قبضے دے خلاف کشمیریاں نے دہائیاں تک عظیم قربانیاں دتیاں نیں، لیکن اس کالعدم کمیٹی دے آفیشل ایکس ہینڈل توں مودی دی جیہڑی زبان ہے نا، اوہ بولی جا رہی ہے۔ انج لگدا جیویں مودی جیہڑا نا اوہ گل بات کردا پیا، ایداں لگدا جیویں مودی لکھ لکھ کے ٹویٹ کردا پیا۔ ایہہ کشمیریاں دے زخماں دے اتے نمک جیہڑا نا اوہ چھڑکن دے مترادف چیز ہے۔ کشمیریاں دے محسن اور عظیم ہیرو سردار ابراہیم اور سردار قیوم نوں غدار قرار دتا جا رہیا ہے۔ مطلب، ایہہ مینوں ایہہ دسو، ایہہ کیہنوں خوش کرن دی کوشش کیتی جا رہی ہے؟ کی ایہہ ایداں حقوق حاصل ہوندے؟ تقسیم ہند دی مخالفت کیتی گئی اور اکھنڈ بھارت دا زہریلا نعرہ لایا جا رہیا ہے۔ ایہہ بیانیہ آخر آیا کتھوں ہے؟ ایہہ کیہدا ہے؟ ایہہ کیہدی زبان جیہڑی نا بولی جا رہی ہے؟ ایہہ لگدا ہے کہ جیویں نئی دہلی دی جیہڑی نا اوہ زبان بولی جا رہی ہے۔ ایہہ اوہی سوچ ہے جو کہ کشمیریاں دی جدوجہد نوں ختم کرنا چاہندی ہے۔ عوامی حقوق دا ناں لے کے دشمن دے بیانیے نوں مزید اگے ودھایا جا رہیا ہے۔ عوامی ایکشن کمیٹی دے اس رویے نے کشمیریاں دے دل جیہڑے نیں اوہ بالکل چھلنی کر دتے نیں اور ایہہ مکروہ چہرہ اور اصل مقصد ہن بالکل سامنے آ گیا۔ کالعدم کمیٹی ہمیشہ آپدے غیر مسلح ہون دا دعویٰ کردی رہی ہے کہ بھئی ساڈے کول تاں کوئی ہتھیار نہیں ہیگا، لیکن سارے نام نہاد جیہڑے دعوے نیں نا، اوہناں دا جیہڑا پول ہے نا، اوہ سارا راولاکوٹ دے وچ کھل گیا۔ قانون نافذ کرن والے اداریاں نے شرپسند محمد عابد نوں گرفتار کیتا اور اس گرفتاری توں بعد جو انکشافات سامنے آئے آ، اوہناں نے ہر شخص نوں حیران و پریشان کر دتا ہے۔ گرفتار ایہہ شرپسند محمد عابد نے اعتراف کیتا ہے کہ اوہ کمیٹی دے مسلح گروپ توں تعلق رکھدا ہے اور اوہنے ایہہ وی دسیا کہ اوہ رات دے نھیرے دے وچ آپدے 10 توں 15 مسلح ساتھیاں دے نال ہی اس جگہ تے موجود سی اور ایہناں شرپسنداں نے رینجرز دے جواناں دے اتے بالکل اندھا دھند فائرنگ کیتی ہے۔ اس فائرنگ دے کر کے رینجرز دے چار توں پنج اہلکار جیہڑے نیں اوہ شدید زخمی ہوئے۔ اور سب توں زیادہ خوفناک انکشاف پتہ کی سی؟ اوہ ایہہ سی کہ محمد عابد کوئی عام مقامی شہری نہیں ہے۔ ایہنوں تقریباً 2 ہفتے پہلے باہر دے ملکوں خاص طور دے اتے ایتھے لے کے آیا ہے اور اوہ اک تربیت یافتہ سنائپر ہیگا۔ اوہدا مقصد کی ہے؟ اوہدا مقصد صرف اور صرف نشانہ بنھ کے تے قتل کرنا ہے۔ اور ہجوم دی آڑ دے وچ پیشہ ور اور تربیت یافتہ قاتل موجود ہیگے نیں۔ عابد دا اعتراف ہے، اس گل دا ثبوت ہے ایہہ چیز کہ کالعدم کمیٹی دے 100 توں 150 مسلح شرپسند ہجے وی مختلف جگہ دے اتے جیہڑے نیں نا، اوہ خطرناک ہتھیار لے کے بیٹھے نیں۔ کالعدم کمیٹی دی شرپسندی دے مختلف جیہڑے ویڈیوز نیں، اوہ وی سامنے آ چکے آ اور ساریاں نوں پتہ، اوہ ویڈیوز دیکھیاں وی گئیاں نیں۔ اور ویڈیو شواہد اور گرفتاریاں، اوہناں نے ساری سچائی دنیا دے سامنے رکھی ہے۔ ویڈیوز دے مطابق شرپسند جدید اور مہلک ترین ہتھیاراں نال بالکل مسلح سی اور لیس سی۔ قانون نافذ کرن والے اداریاں نے کارروائی دے دوران اک ہور مسلح کارندے، جیہدا ناں زوہیب خالد دسیا جا رہیا، اوہنوں گرفتار کیتا ہے۔ اور اس گرفتاری توں سیکیورٹی ذرائع دے خدشات، اوہ وی جیہڑے ڈھکے چھپے سی، اوہ سچ ثابت ہو گئے۔ زوہیب خالد دے قبضے توں امریکی ساختہ جدید M4 rifle برآمد ہوئی ہے۔ ایہہ جیہڑی ہے نا، اوہ کوئی عام ہتھیار نہیں ہیگا۔ ایہہ اوہ ہتھیار ہے جو عام شہریاں یا مظاہرین دے کولے نہیں ہوندا۔ ایہہ مہلک خطرناک ہتھیار ایتھے تک پہنچیا کداں؟ اور ایہناں نوں مالی اور نظامی معاونت کون دیندا پیا؟ گرفتار زوہیب خالد نے جو انکشاف کیتا اے، بندہ کہندا یار میں دل ای پھڑ لواں آپدا ایتھے، ایہہ کی چلدا پیا؟ اوہنے دسیا کہ کالعدم ایکشن کمیٹی دے سرغنہ نے اک گھنونا انعام مقرر کیتا اے، پیسے لائے جا رہے نیں اور سیکیورٹی فورسز، پولیس یا رینجرز دے اک جوان نوں مارن واسطے پتہ اے کنی قیمت اے؟ تسیں سوچدے او کہ یار کوئی 10 لکھ، 20 لکھ، 30 لکھ، نہیں۔ پولیس یا رینجرز دے اک جوان نوں مارن دی قیمت جیہڑی اوہ 1 کروڑ روپیہ انعامی رقم دین دا اعلان کیتا گیا اے۔ مینوں ایہہ دسو کہ ایہہ حقوق دی جنگ لڑنی اے یا آپدے ہی محافظاں دا خون ویچنا اے؟ کی آپدے ہی بھراواں دے سراں دی قیمت لائی جاندی اے؟ 1 کروڑ روپے دے انعام دی جیہڑی ایہہ آفر اے، ایہہ ثابت کردی اے کہ ایہہ تحریک نہیں بلکہ ایہہ پیشہ ورانہ دہشت گردی اے۔ راولاکوٹ اور میرپور دے وچ حالات جیہڑے نیں نا، جیہڑیاں گلاں سامنے آندیاں پئیاں نا کہ بھئی حالات کافی خراب نیں، کافی خراب نیں، سچی خراب نیں۔ راولاکوٹ دے وچ اور میرپور دے وچ حالات جیہڑے نیں انتہائی کشیدہ نیں۔ کالعدم کمیٹی دے لانگ مارچ دے موقع دے اتے شدید جھڑپاں وی دیکھن نوں ملیاں نیں اور ایہناں جھڑپاں دے کر کے رینجرز دا اک اہلکار شہید ہو گیا۔ ترجمان آزاد کشمیر پولیس نے رینجرز اہلکار دی شہادت دی تصدیق کر دتی اے اور پولیس دے پنج اہلکار جیہڑے نیں اوہ وی کافی زخمی دسے جا رہے نیں، جنہاں دا علاج ہسپتال دے وچ چلدا پیا۔ زخمیاں دے وچ اک پولیس دا جیہڑا سپاہی اے اوہ وی شامل اے، جس دی حالت کافی تشویشناک دسی جا رہی اے۔ دوجے پاسے جیہڑی کالعدم کمیٹی اے اوہ وی دعویٰ کردی پئی اے کہ فائرنگ دے کر کے اوہناں دے جیہڑے نیں اوہ 14 کارکن مارے گئے نیں۔ لیکن جناب والا، حقیقت ایہہ اے کہ ایہہ شرپسند عناصر معصوم بچیاں نوں اور خواتین نوں اپنا جیہڑا اک ہیومن شیلڈ دے طور دے اتے استعمال کردے آ، ڈھال بنا لیندے آ اور فیر اچیاں اچیاں عمارتاں دیاں جیہڑیاں چھتاں ہیگیاں نا، اوہدے اتے بہہ کے تے فورسز نوں نشانہ بناؤندے آ۔ جدوں سیکیورٹی فورسز جواب دیندیاں نیں تاں فیر جیہڑے اوہ معصوم لوکاں نوں اگے کر دیندے آ۔ مطلب ایہہ کڈی وڈی بزدلی اے اور ناانصافی اے کہ آپدے ہی گھر دیاں عورتاں اور بچیاں نوں تسیں، کی کہندے نیں، اپنے آلے دوالے اک ڈھال بنا لو۔ مذہب یا قانون دے وچ ایہہ چیز جائز اے؟ حالات دی سنگینی نوں دیکھدے ہوئے آزاد جموں کشمیر حکومت نے ٹھوس جیہڑا موقف اے اوہ وی اپنا لیا۔ سیکرٹری اطلاعات آزاد کشمیر محمد راشد حنیف دا ایہہ کہنا اے کہ مظاہرین دے وچ اک ایسا فتنۃ الخوارج دے دہشت گرد جیہڑے شامل ہو چکے نیں نا، ایہہ شرپسند ہن پرامن احتجاج کرن والے نہیں رہے، بلکہ مسلح دہشت گرد بن گئے نیں اور ایہناں دے خلاف قانون دے مطابق فیصلہ کن کارروائی کیتی جائے گی۔ وزیر اعظم آزاد کشمیر فیصل ممتاز راٹھور نے سوشل میڈیا دے اتے آپدا بیان جاری کر دتا اے اور آکھیا کہ کالعدم کمیٹی ہن شہریاں دے قتل دی منصوبہ بندی دے اتے عمل کردی پئی اے اور ایہہ سازش کوئی چند دناں دی نہیں ہیگی، کئی ہفتیاں توں تیار کیتی جا رہی سی۔ انتخابات دے دوران مظفرآباد دے ول مارچ کرنا، ایہہ وی اک گہری سازش سی۔ مقصد ایہناں دا ایہہ سی کہ ریاست بھر دے وچ وڈے پیمانے دے اتے بدامنی پھیلائیے، خون ریزی کریے۔ وزیر اعظم نے واضح کیتا اے کہ فورسز دا واحد مقصد، اوہناں نے کہیا اے کہ فورسز جیہڑیاں وی ہوندیاں نیں نا، فورسز دا واحد مقصد ہوندا اے۔ اور اسی طرح فورسز دا واحد مقصد کی اے؟ امن و امان بحال رکھنا اور شہریاں نوں محفوظ بناؤنا۔ فورسز جی جان لا کے چاہندیاں نیں کہ امن قائم ہووے۔ فورسز اپنی جان دے کے وی کہندیاں نیں کہ شہریاں نوں محفوظ بنایا جاوے، اور بناندیاں پئیاں نیں۔ فورسز شہریاں نوں محفوظ بنا رہیاں نیں اوتھے۔ اور اوہناں نے عوام توں وی التجا کیتی اے کہ اوہ ایہناں جیہڑے ایہہ مسلح شرپسند نیں نا، ایہناں توں دور رہن، ایہناں دے بالکل نیڑے نہ لگن، دور دور رہن ایہناں توں، اور ایہناں دیاں گلاں دے وچ نہ آن، ایہناں دیاں سازشاں دا حصہ نہ بنن۔ وفاقی حکومت نے وی اس ساری صورتحال دے اتے سخت تشویش دا اظہار کیتا اے اور ریاست دا ساتھ دین دا وی اوہناں نے عزم کیتا اے۔ وزیر اعظم دے مشیر رانا ثناء اللہ نے آکھیا اے کہ آزاد کشمیر دے وچ ایہہ جو لوکی احتجاج کردے پئے نیں نا، ایہناں دے کولے بڑا اسلحہ موجود ہیگا اور ایہناں دا کوئی سیاسی مطالبہ نہیں ہیگا۔ ایہہ ایہناں دیاں تنظیمی جیہڑے لوک نیں نا، اوہناں دے ماضی دے وچ مختلف مقاصد ہیگے سی، اوہناں نوں استعمال کیتا جا رہیا اور ہن اوہ خود ریاست دے گل جیہڑا نا اوہ پیندے پئے نیں۔ رانا ثناء اللہ نے آکھیا کہ مظاہرین معصوم لوکاں نوں ڈھال بنا کے خطرناک کھیڈ کھیڈنا چاہندے اور کھیڈ کھیڈدے پئے آ اور قانون نافذ کرن والے اداریاں نے جو ایکشن لیا اے، اس توں علاوہ کوئی دوجا راستہ ہیگا ای نہیں سی۔ ریاست نوں فیر قانون نافذ کرن والے جیہڑے ادارے نیں، اوہناں نوں ایہی راہ سی اوہناں دے کول، اوہناں نے لے لیا اوہ راہ۔ وفاقی وزیر اطلاعات عطا تارڑ نے پریس کانفرنس کردے ہوئے آکھیا کہ حکومت پاکستان جیہڑی اے، اوہ بالکل موڈھے نال موڈھا جوڑ کے کشمیریاں دے نال ہی کھڑی ہے اور کشمیر جیہڑا کاز ہے، اوہنوں اسیں نقصان نہیں پہنچن دینا۔ اوہناں نے کہیا بھئی اینا جیہا وی نقصان نہیں پہنچن دینا، نہ اسیں پہنچن دیواں گے، نہ کوئی پہنچا سکدا ہے اور کسے دی وی دھونس، دھمکی اور تشدد دے زور دے اتے کوئی وی ایتھے آپدی مرضی مسلط نہیں کرے گا اور نہ کرن دیواں گے۔ وزیر مملکت برائے داخلہ طلال چوہدری، اوہناں نے آکھیا ہے کہ جی ایہہ حقوق دواؤن دی نہیں، ایہہ تاں بلکہ حقوق کھوہن دی تحریک ہے اور ایہدے اتے، اس پرتشدد تحریک دے پچھے ملکی اور غیر ملکی عناصر جیہڑے نیں، کافی متحرک نیں۔ عوامی احتجاج دے وچ کدی اس طرح جیہڑے امریکی جیہڑے ہتھیار ہوندے نیں اوہ اور سنائپرز استعمال نہیں ہوندے اور نہ ہوئے ہے۔ سوشل میڈیا دے دور دے وچ جھوٹیاں خبراں اور گمراہ کن پروپیگنڈا ایہہ تیزی نال ودھدا جا رہیا اور پھیلدا جا رہیا۔ آزاد کشمیر پولیس نے شہریاں نوں خبردار کیتا ہے کہ اوہ آپدے بے بنیاد اور اشتعال انگیز جیہڑیاں خبراں نیں نا، ایہناں دے اتے اپنے کن نہ دھرے، صرف اور صرف ساڈے ول کن دھرے، یعنی مصدقہ اور مستند ذرائع توں موصول ہون والی جیہڑی معلومات نیں نا، اوہدے اتے یقین کرن۔ اج کشمیری عوام نوں ایہہ سوچنا ہوئے گا کہ اوہناں دا اصل جیہڑا خیر خواہ ہے، اوہ کون ہے؟ اوہ جو کہ ریاست دے وچ امن چاہندے ہے اور ترقی دی راہ دے اتے چلدے پئے ہے، یا اوہ جو باہر دے ملکاں دے وچ بہہ کے، سنائپر بلا کے آپدے ہی جواناں دے اتے گولیاں برساؤندے پئے ہے؟ 1 کروڑ روپے دا انعام رکھ کے شہادتاں منگن والے کدی عوام دے ہمدرد نہیں ہو سکدے۔ ایہہ آپدے ہی شہداء دے جیہڑے بیانیے نیں نا، اوہناں نوں نفی کردے نیں۔ ایہہ کشمیریاں دے، کشمیر دے وارث نہیں ہو سکدے۔ آخر ایہہ صورتحال جیہڑی ہے، اوہ ایتھے تک پہنچی کداں؟ کی مذاکرات دی گنجائش جیہڑی ہے، اوہ ختم ہو گئی ہے؟ کوئی راہ ہی نہیں بچیا؟ کی سیاسی قیادت جیہڑی ہے، اوہ آپدا کردار ادا کردی پئی ہے؟ اور سب توں ودھ کے جیہڑا سوال ہیگا کہ عام شہری جیہڑا اوہ کتھے جائے؟ ہن سوال ایہہ ہے کہ آزاد کشمیر دی موجودہ صورتحال دا اثر ایہہ پتہ نہیں کتھے تک جائے گا، کہ ایہہ صرف چند شہراں تک ہی رہوے گا یا ایہدے سیاسی اثرات مزید ہور وی آسے پاسے محسوس کیتے جا سکدے ہے؟ کی صرف تہانوں کی لگدا کہ ایہہ سیاسی احتجاج ہے یا حالات ہجے وی کسے ہور پاسے جا سکدے نیں؟ نظراں جیہڑیاں نیں، اوہ ہجے وی تحقیقات دے اتے نیں کہ گرفتار افراد دے خلاف کیہڑے جیہڑے ثبوت نیں، اوہ سامنے آندے ہے، فائرنگ کنے کیتی ہے اور کیوں کیتی ہے، اسلحہ کتھوں آیا، کاہدے واسطے آیا، کیوں آیا اور کیویں پہنچیا ہے ایتھے، کنے لوک جیہڑے نیں جاں بحق ہوئے نیں، کنے زخمی ہوئے نیں۔ کیونکہ سوشل میڈیا دے دور دے وچ جیہڑا نا اوہ خبراں اس قدر آ رہیاں نیں اور فیر دوسرا تہانوں پتہ ہے کہ آرٹیفیشل انٹیلیجنس وی ہیگی ہے، ایسی ایسی ویڈیوز اور پکچرز آندیاں کہ بندہ کہندا ہے کہ یار، ایہہ اصلی ہے کہ نقلی ہے۔ اور فیر ایداں کر کے بہت سارے جیہڑے لوک نیں، اوہناں دے دماغ دے وچ بہت سارے جیہڑے سوالات نیں، اوہ پیدا ہوندے آ، جنہاں دا جواب تلاش کرنا بڑا مشکل جیہا ہو جاندا ہے۔ لیکن فی الحال دی جیہڑی صورتحال ہے کہ آزاد کشمیر دے حالات بہتر نہیں ہیگے۔